بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آہندے نیں نا انگلش سائنس دی بولی اے، تے ایہہ زرداری حلف لے رہیا، ویکھو ایہہ سائنس بولن ڈئے جے۔ I, Asif Ali Zardari, do solemnly swear that do سولملی سویئر۔ 26 کروڑ لوکاں نوں سویئر اور سولملی نوں کیہنوں مطلب پتہ اے؟ جیہڑا آہندے نا انگلش سائنس دی بولی، ایہدا مطلب ایہہ وے، جیہڑی کیبنٹ ڈویژن نا تہاڈی، جیہڑی اج تک پاکستان دے وچ حکومت بنی اے، جیہڑے وزرا نیں، اوہناں دی جیہڑی آپس چ گلاں ہوندیاں نیں، اوہ انگلش چ لکھیاں جاندیاں نیں، اوہدا ترجمہ نہیں کرنا، ایہہ وی سائنس تہاڈے توں چھپانی اے۔ تہاڈی بیوروکریسی دی سائنس چھپانی اے۔ تہاڈے جج جیہڑے نیں، جنے نیں، چیف جسٹس اور اعلیٰ عدلیہ، اوہ جنے فیصلے لکھدے نیں، اوہ انگلش چ نیں، اوہ ترجمہ نہیں کرنا، ایہہ وی سائنس چھپانی اے، کیونکہ ایہی سائنس دی بولی اے انگلش۔ تہانوں آہندے نا انگلش سائنس دی بولی اے، ایہدا مطلب ایہہ وے کہ پچھلے 70 سال توں جیہڑیاں سائنساں ساڈے نال کھیڈن ڈئے نیں نا، جو ترجمہ ہو گیا، پاکستانی حکومت دے اج تک دے جنے کاغذات نیں، پاکستانی فوج دے کاغذات، پاکستانی عدلیہ دے جنے فیصلے نیں، اوہ جے سارے اردو، پنجابی، سندھی، بلوچی، پشتو چ ترجمہ ہو گئے، لوکاں تک اوہ علم پہنچ گیا، تے فیر ایہہ جیہڑیاں سائنساں ساڈے نال کھیڈ رہے نیں، زرداری ساڈا صدر بن جاندا، کدی مریم ساڈی وزیر اعلیٰ بن جاندی اے، ایہہ سائنس دی لوکاں نوں سمجھ آ جانی اے۔ لہٰذا جنی دیر تک تسی انگلش سائنس دی بولی رکھنی اے، تسی ایہہ سائنس نہیں سمجھنی کہ تسی ووٹ کدھرے پاندے ہو، ٹر کدھرے جاندا اے۔ ایہہ مطلب اے انگلش سائنس دی بولی دا۔